ویرو، آہ جے دلجیت دوسانجھ، تسیں سارے ایہنوں جاندے او، پنجابی سنگر آ۔ دوجے پاسے علی سیٹھی آ، میں اوہدا ناں پہلی واری سنیا، ویکھیا پہلی واری آ۔ ایہہ وی کہندے پنجاب دا سنگر آ، نجم سیٹھی دا پتر آ، جگنو محسن دا پتر آ۔ ایہدی ماں جگنو محسن ضلع اوکاڑہ پنجاب توں MPA یا MNA دا الیکشن وی لڑدی آ۔ اج آپاں گل کر رہے آں لہندے چڑھدے پنجاب دے سنگراں دی۔ لہندے چڑھدے پنجاب دے سنگراں وچ فرق کی آ؟ ایہناں دوواں سنگراں نے امریکہ دے وچ کوئی کوچیلا کہ کچالا ہوندا، اوتھے جا کے ایہناں نے پرفارم کیتا آ۔ دلجیت دوسانجھ اپنا پنجابی لیڑا لتا لا کے اوتھے گیا، چادرا لا کے گیا، کڑتا پا کے گیا، پگ بنھ کے سوہنی تے سٹیج تے جا کے ہانگرا ماریا کہ پنجابیو ہیگے او پنجابی، پنجاب دا اک ناں لیا، دنیا دے وچ گونجیا ناں پنجابیاں۔ دوجے پاسے اک علی سیٹھی آ جیہڑا ساڈے لہندے پنجاب دا، جیہڑا کہ مغلاں دا نوکر بن کے گیا سی، بڑی اوہ فراک جیہی پائی ہوئی، جیویں جا کے ایہنے اوتھے گھنگرو پا کے تے اوتھے مجرا کرنا ہوندا۔ گل ایہہ آ کہ چڑھدے پنجاب دے جیہڑے سنگر آ یا انڈسٹری آ، اوہ جیویں دا وی کم کردی پئی آ، پر جتھے کتے ماں بولی نوں، کسانی نوں یا کتے اوتھوں دی کسے وی چیز نوں ضرورت پیندی اے، لوڑ پیندی اے، تاں اوہ ہکاں ڈاہ کے کھڑدے آ، بولدے آ اور اپنا پلہ وی خرچ کردے آ۔ اودھر دے سنگر جے اوہ اپنی ماں بولی ویچدے آ تے اوہدے بدلے اوہ اوہدے لئی کردے وی آ، اوہنوں اپر وی لے کے آؤندے آ۔ اک ساڈے سنگر آ، ساری زندگی ایہناں ڈالر کمائے، ایہناں پیسہ کمایا، ماں بولی ایہناں ویچی۔ اوہ چاہے جیہڑے وی ہون پرانے، میں ناں نہیں لیندا، علی سیٹھی ورگے ہون، ایہنے وی پنجابی گانے گائے آ، پر اج تک ایہناں نے پنجاب نوں ریپریزنٹ نہیں کیتا۔ اج تک پنجابی ماں بولی دے حق چ نہیں بولے کہ ساڈی زبان سکولاں چ نہیں پڑھائی جاندی، ایہہ پڑھائی جاوے، ایہنوں لاگو کیتا جاوے پنجاب دے وچ۔ اج تک ایہناں نوں فخر محسوس نہیں ہویا کہ اسیں پنجابی آں، اسیں چادرا لا لئیے، کڑتا لا لئیے یا اسیں اپنے مونہوں پنجابی بولیے۔ گانے ایہناں پنجابی چ گاؤنے نیں، ٹکر پنجابی چ سکھنا، لیکن جدوں انٹرویو دینا، کتے بولنا، اودوں ایہناں نے اردو بولنی۔ ایسے گندی مینٹیلٹی، لکھنؤ دے غلام ایہہ لوک نیں کہ میں لعنت پاؤنا، یقین کر جیو ایہناں ساریاں تے، ٹھیک اے۔ فراک جیہی پائی ہوئی اے جیویں ایتھے مجرا کرنا ہوندا ایہنے، ٹھیک اے۔ ایہہ فرق آ سوچ دا، غلام سوچ دا تے آزاد سوچ دا۔ لہندے چڑھدے پنجاب دے وچ ایہہ سنگراں دا جیہڑا فرق آ، ٹھیک اے، کہ جیہڑے اک اپنے اتہاس نوں، اپنے کلچر نوں ریپریزنٹ کردے نیں، دوجے بگانیاں دے اتہاس تے بگانیاں دے کلچر تے بگانیاں دے لیڑے لتے نوں ریپریزنٹ کردے نیں، ٹھیک اے۔ تے شاباش اے تہاڈے، بہت چنگا کیتا تسیں۔ تے ساری عمر تاں تسیں کردے آؤندے او، تسیں آہی کجھ ای کرنا۔ تسیں کدی مونہوں پھٹ کے پنجابی دا ناں نہیں لینا، نہ تسیں کہنا کہ اسیں پنجابی آں یا اسیں انٹرویو پنجابی چ دے لئیے۔